آمینہ دلال امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ رمضان دا مہینہ گزر جائے تے 6 مہینے تک انہاں دے اثرات باقی رہا کرتے سن 6 مہینے دے بعد وہ عمل کرتے سن ایک ہی نیکیاں کرتے سن جویں رمضان دے مہینے اندر کرتے سن تے پھر اس تو بعد 6 مہینے آتے تے وہ 6 مہینے ایک دے عمال کر دے ایک خوشگوار زندگی گزار دے کہ رمضان دے والے مہینے دے آتیاں تیاریاں کثرت دے نال کرتے سن صحابہ کرام نے بلکہ صحابہ کرام تو بعد محدثین کا دور بھی ہے میرے آپ مفقہین کا دور بھی ہے میرے آپ صالحین کا دور بھی ہے میرے آپ حضرت صاحب ان گل ساڑھے مسلمانہ تے آ گئی پر اسی پلے کیوں پہ گئے آپ دنیا دی زندگی تے بڑی ترجیح دینے ہر سوال رب قرآن اعلان کرتے آئے فرمایا من عامل صالحا من ذکر او انثی وهو مؤمن اللہ پاک کا قرآن کہتا ہے عمل کرنے والے نیک عمل کرنے والے مرد ہون یا نیک عمل کرنے والی عورت ہون فرمایا شرط آگے حکم ہونے چاہیے فرمایا وَهُوَ مُؤْمِنٌ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً نیک کرنے والے مومن مرد ہونے چاہیے نیک اعمال کرنے والی نیک عورتیں ہونی چاہیے تے انہاں نال پھر اس بات کا بھی خیال رکھنا چاہیے دنیا دے کماں کاراں نالوں دنیا دے اعمال نالوں آخرت کو زیادہ ترجیح دینی چاہیے اللہ نے اسی دنیا کو ترجیح نہیں دھیان دے اور اسی آخرت کو ترجیح دھیان دے تے ملے گا کہ اللہ پاک کا قرآن کہتا حیاتاً طیبہ دنیا نالوں بہتر زندگی آخرت کی کائنات والوں کا رب تانوں عطا کر دے گا دنیا نالوں آخرت کی زندگی ہمیشہ رہنے والی زندگی دنیا کی زندگی نالوں آخرت کی زندگی اور کامیابی والی زندگی حیاتاً طیبہ دنیا کی پکیدہ زندگی نالوں رب تانوں آخرت کی زندگی اچھی عطا کر دے گا اللہ پاک کہندے نے حیاتاً طیبہ دنیا اندر انسان کو گناہ ہو جاندا ہے دنیا اندر انسان چوری کر بیندا ہے دنیا اندر انسان چغلی کر بیندا ہے دنیا اندر انسان دے عمل کر کے ضائع کر بیندا ہے حیاتاً طیبہ عرش والا رب کہہ کائنات دے لوگو آخرت دی زندگی میں رب تانوں ایسی پکیدہ زندگی تے سونی صاف زندگی عطا کرانا اس زندگی اندر تساں گناہ نہیں کرو دے اس زندگی اندر تانوں موت نہیں آئے گی وہ ہمیشہ رہنے والی زندگی ہے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ ما كانوا يعملون اچھے عمل کرنے والوں قیامت میں انہاں دا بدلہ پورا پورا عطا کر دیا جائے گا یار چور چوری کرنے والا چوری تو بعد نہ آئے تو دیکھیے کرم تو بعد آ رہے ہیں ہیرا پھیری کرنے والا ہیرا پھیری تو بعد نہیں آتا غیبت کرنے والا غیبت تو بعد نہیں آتا اور افسوس والی بات ہے رمضان جاتا گیا کہ نمازی اندر فرق آ گیا میں نے آج ایک ویکیا مسجد کے اندر ایک مسجد ایک موبائل کو نہ لگائی سی فری ہو آتے رمضان چلا گیا لوگ چلے گئے کہ بس گھراں والے گھراں چلائے گئے چند نمازی اتنی بڑی مسجد آپ کی مسجد کی 6 تو 7 آدمی مسجد امام پیچھے کھڑے باجماعت نماز ادا کر رہے یار کا یہ مقصد نہیں رمضان جائے کسی کمزور ہو جائے نیک اعمال کرے اندر دل چھٹ جائے
فرمایا اللہ پاک فرماتے نے کائنات دے لوگوں تساں ایک نیکی کرو دے میں رب ایک نیکی دے بدلے اندر ہی کوئی عطا کراتا اگر میں رب دا دل کرے ایک نیکی دے بدلے اندر میں رب تانوں 10 نیکیاں عطا کر دیاں میرے رب دی رحمت اور جو شدر آ جائے اسی اپنے نیک اعمال اندر اخلاص پیدا کر لیں گے ایک نیکی دے بدلے اندر عرش والا رب 70 کا ثواب عطا فرما دے گا اسی اور اگر خوبصورت اپنی نیکی نو کریے میرے رب دی رحمت جو شدر آ جائے تے اللہ پاک ایک دے بدلے اندر 10 دے بدلے اندر 70 دے بدلے اندر عرش والا رب 700 عطا کر دے گا تے یار رب کے خزانے اندر تے کسی چیز کی کمی نہیں کمی ساڈے اندر اللہ کرے کہ اسی اپنی کمی نو دور کریے اے رمضان دا مہینہ تے آیا سی ساڈی صلاح کرن واسطے او خوش نصیب لوگ نے جنہاں نے اپنی صلاح کر لیاں نے جنہاں نے اپنے نیک اعمال اندر اخلاص پیدا کر لیا ہے جنہاں نے سوچ لیا ہے کہ میں 11 مہینے نماز نہیں پڑھتا سا رمضان دے مہینے اندر انہوں نے معافی منگی تے نمازاں پڑھنیاں شروع کر دتیاں سو اللہ میں تیرے نال وعدہ کر لیا رمضان تو بعد بھی نمازاں کا جماعت ادا کرانا یار نمازی تے نظر نہیں آ رہے کتنا وعدہ کیتا اللہ پاک دے نال اللہ پہلے گانا سنتا سنتا اور میں میرے اللہ تیرے نال وعدہ کر لیا ہے اس نام دے قریب تک نہیں جاواں اے اللہ پہلے میں ٹی وی تے نسیار دیکھدا سادا رمضان دے مہینے اندر سچی توبہ کر لیے اس گناہ دے قریب نہیں جاواں پہلے گناہ کرتا سا اور معافی منگ لئیے دنیا دی آدھی زندگی نو ختم کر جانا ہے ہمیشہ متوالی زندگیوں دے واسطے نیک عمل کرتا رہا گا اللہ صرف نیک عمل نہیں کراتا اور نبی حفاظت بھی کراتا پر جنہ لوگوں نے نیک اعمال کیتے نے تے کیتے بھی سستی اندر نے حضرت صاحب سنو نا آمینہ دے لال علیہ السلام نے عبداللہ بن عمر دے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا اے پیارے عمر تم فی دنیا کا غریب اے پیارے عمر دنیا تے زندگی گزاری میں مسافر زندگی گزارتے نے سونے نبی رچیا بھی دنیا تو جا رہا ہے میرا خیال گل حضرت سلمان نے تے رو لگ پے ساتھی سوال کر دیتا حضرت صاحب رو کی وجہ کی ہے کہ خیال موت تو ڈر گئے ہو آتا میری کیا موت تو بندہ ڈر جائے تے موت چھڈ دیتی ہے اس بندے کو موت نہیں آتی آدھے نہیں میں موت تو نہیں ڈریا پر سونے نبی نے وصیت کی سی اے میرے صحابہ دی جماعت دنیا تے زندگی گزارو تے مسافراں دی طرح گزاریا جے اساں نبی پاک دی بات نو بلا بیٹھے اساں اپنے گھراں دے اندر اتنا مال جمع کر لیا ہے اتنا مال جمع کر لیا ہے اج یار دور دے اندر کسے غریب بندے دا بیمار ٹرک تے لوڑ کریے تے پیا جائے اتنا مال غریب دے گھر اندر تے امیر دے باقی کی کرنی انہاں دا تے سامان ہی گنتی اندر نہیں آندا انہاں دے مکان ہی گنتی اندر نہیں آندے انہاں دی تے پنڈیاں دی کیا ہی باتاں نے حضرت صاحب نبی پاک دا صحابی رو رہا ہے آندا نبی پاک اللہ دے گھر اندر کتنا کو سامان تھی ایک چار پائی تے لوٹا تین کھان پین دے برتن سن دیتے اس دے باوجود بھی رو رہا ہے کوئی اتنا سامان نہیں جمع کیتا اس دے باوجود رو رہا ہے وجہ کی ہے آندا کہ دنیا دے لالچ اندر آتے آخرت دی نعمتاں نہ کھو بیٹھے حضرت صاحب غور کرا دے نیک اعمال کرو دے تے انہاں دی حفاظت بھی
کرنی پینی ہے۔ امام ابن خدامہ رحمت اللہ علیہ رات ستے نے تے خواب آئیے اپنی خواب کی حالت اندر دیکھ لے کی پہنے تے اس بندے دی باس نہ لگا ہوا جنہ نے سستی اندر عمال کیتے نے۔ یا رمضان دا مہینہ گیا ہے ساریاں بیٹریاں ایمان نال بھرپور ہونیاں چاہیے سی، پر میں تے لو دیکھ رہا ہاں بیٹری کوئی چارج نہیں دی، او مومن دی شان والا کوئی مدہ نہیں آ رہا، اے مومن دی کوئی پہچان نظر نہیں آ رہی۔ خطبہ جمعہ شروع ہوئے تھے ساری مسجد پری پری نظر آئے، یارو نمازی کدھر چلے گئے نے۔ امام ابن خدامہ رات ستے نے تے خواب دی حالت اندر دیکھتے نے تو اجتہا بڑے بڑے انہاں دے پیچھے لگ جاتے نے، انہاں نے اپنا منہ کھولیا ہے تے امام ابن خدامہ دوڑ دے جا رہے نے، دوڑ دے جا رہے نے، اپنی خواب بیان پہ کرتے نے، آدھے میں انہاں تو ڈر دے دوڑی جا رہے ہاں، میں جتھے بھی روکنا وا پیچھے نظر مارنا وا تے میرے قریب آ جاندے میرے ڈر لگدا ہے کہ اپنے پیٹ کی خوراک نہ بنا لیں۔ اتنے بڑے اجتہاد اتنا زیادہ انہاں نے منہ کھولیا ہے مینوں ڈر لگی جا رہا ہے، آندا میں دوڑ دیا ایک جگہ تے ایسی جگہ سے پہنچ گیا جتے اگے آگ نظر آ رہی ہے تے پیچھے اجتہاد نظر آ رہے ہیں، آندا ہن نہ میں تو جو قد نہ پچھو جو گا، آندا سستی دے مال نہ کر بیٹھی، اور سستی اندر مال کرے گا تے نہ دنیا جو کرے گا تے نہ آخرت جو کرے گا۔ سن ذرا اس طرح دی باتاں، میں بھی اپنی اصلاح کر جاواں، تسی اگر آؤ بھی اپنی اصلاح کر جاؤ۔ اج دا موضوع اصلاح تیار کر کے چھوٹے بڑیاں پیاریاں باتاں لے آندیاں نے۔ امام ابن خدامہ ڈردے پے اگے آگے نظر آ رہی پیچھے اجتہاد نظر آ رہے نے، آندے میں جاواں تے تیرے پاسے جاواں، ایک چیخ نکلی اپنی نیند دی حالت اندر نے، ایک سائڈ تے دیکھا تے دو بندے نظر آئے نے، انہاں سفید لباس پایا ہے۔ امام ابن خدامہ آتے نے میں آواز دیتی ہو نوجوانوں میری مدد کرتے ہو، یہ کو آواز دے آندے نے، اے امام ابن خدامہ سا تیری مدد نہیں کر سکتے اسی کمزور ہاں۔ امام ابن خدامہ فرماتے تسی ہے کون جے، اے دوویں تو بول دیا نے اسی تیرے اونے کمانا جڑے تو سستی اندر کردا رہیا ہے۔ امام ابن خدامہ دی چیخ نکلی، یہ تو بیدار ہو گئے نے، وضو کیتا تے مسلے تے کھڑے ہو گئے نے، آندے میرے سوال اللہ آئندہ تو بعد میں اپنی نیکیاں جو سستی ختم کر دینا۔ یار اسی کیوں نہیں سستی ختم کی تھی؟ رمضان دے جمعے بھی اساں سنے، جمعے اندر قرآن پیشی سنیا، نماز اندر اسی قرآن سنیا، نماز تراویح اندر اسی قرآن سنیا، حضرت صاحب اسی قرآن پڑھتے بھی رہے، درس سنتے بھی رہے، پھر بھی سارے دینہ کے اثر کیوں نہیں ہوتا؟ اللہ کا قرآن دے پھر سکھلا کرتا ہے، فرمایا فَلَا أَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثارِهِمْ۔ اور کائنات دے لوگ اللہ دا قرآن کہتا ہے کب ہو کی گیا ہے، تسا دین وال کیوں نہیں جاندے ہو، دین اختیار کیوں نہیں کرتے پے ہو؟ یار جنہ لوگاں کو آخرت دی فکر ہے انہاں لوگاں دا کی حال ہے؟ آمینہ دلال علیہ السلام دا پیارا صحابی جناب سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ آیا، آدھا حضرت صاحب میں عراق چو آیا ہوں مدینے اندر، آگے آدھا پیارے عبداللہ جی میں گناہ کر بیٹھا ہوں، اس گناہ نے میں نے دل بھی بے چین کر دیتا ہے، اس گناہ نے میں نے رات بھی رات دے دل بے چین کر دیتا ہے، آرام سکون نیند نہیں آ رہی۔ حضرت صاحب کوئی حل میں دس دے ہونا، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں وہ جوان کی گناہ کر بیٹھا ہے، آدھا میں اپنے اللہ کے اندر چل
چلدا پیا سا چلدیاں چلدیاں ایک عورت دے نظراں پہ گئیاں نے اے عورت بڑی خوبصورت میرے لگی ہے اس عورت نے نکاح میں پیغام بھیج دیتا ہے نکاح دا پیغام بھیجا تے انکار کر دیتا ہے کچھ دن گزرے تے کسی اور نے نکاح میں پیغام بھیجا اس بندے نے اس عورت نے نکاح کر لیا ہے لیکن غصہ آیا پہلے میں دعوت دیتی سی میرے نال شادی کروا سے تیار نہیں ہوئی میں تلوار اٹھائی تے عورت دے گھر چلا گیا جا کے عورت کو قتل کر دیتا ہے تے پیارے عبداللہ جی وہ قتل کرنے دے بعد اے گناہ کرنے دے بعد اندر میں احساس پیدا ہو جائے اے جنہ میں گناہ کیتا نجائز اس عورت کو قتل کیتا نجائز پر دن بھی میرے رات بھی گناہ نے بے چین کر دیتا ہے اے پیارے عبداللہ انہیں دیواز سے کوئی رستہ تے نکال دے ہونا حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں حضرت صاحب تہاڈی ماں زندہ ہے کہ نہیں آدھے ماں تے زندہ کوئی نہیں تھی حضرت عبداللہ فرماتے ہیں اے جوان دس پھر تیری خالہ زندہ ہے کہ نہیں آدھا ہاں خالہ تے زندہ ہے حضرت عبداللہ فرماتے ہیں جوان جا اپنی خالہ دی جان کر کے خدمت کری تے اللہ پاک میرا گناہ معاف فرما دے یا اصل زندگی آخرت دی فکر ہونا لوگاں کو ساڑھے دل اندر وہ شوق نہیں نیک اعمال کرن دا وہ ذوق نہیں دا آمینہ دلال امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم غزوہ ذات الرقاب تو واپس آ رہے ہیں آمینہ دلال علیہ السلام ایک مقام تے ٹھہر گئے نبی پاک علیہ السلام نے اپنے دو صحابہ کی ذمہ داری لا دیتی ہے آپ فرماتے ہیں میرے صحابہ تساں ساری رات پہرا دینا ہے کوئی دشمن آکے پریشان نہ کر جاوے نبی پاک کے دو صحابہ پہرا دے رہے ہیں ان آپس اندر صلاح کر لئیے آندے اپنے دوواں دے وچوں ایک ساتھی آرام کر لیتا ہے ایک جرا پہرا دے دیتا نبی پاک نے ونڈ بھی کیسی کر دیتی ہے اینا صحابہ دے وچ ایک صحابی مہاجر ہے ایک صحابی انصاری ہے یہ دو صحابہ کی ذمہ داری لا دیتی ہے اور ایک صحابی سو گیا ہے باقی صحابہ بھی آرام پہ کر دے اللہ دے پیغمبر علیہ السلام دا صحابی دے رہے اینے آکھا میں جو جا کے رات کٹی چلو نماز نہیں دینا کوئی دو چار نفلی پڑھ لینا اینے نماز دیکھ دیتی ہے جو دشمن نے وار کرنے شروع کر دیتے نے اینے تیر چلائی جا رہے نے اینے جسم نے اینے کو تیر لگے یار بھی نو تکلیف ہے پتا دے انہوں لائے پر اینے پھر بھی نماز نہیں توڑی اپنی نماز مکمل کیتا تے انہیں دا ساتھی اٹھ پیا آدھا کی گلے آنا دشمن نے تیر چلائے تے جسم تے لگ گئے رات نماز دی حالت اندر ساتھی بول کے اندر تو نماز توڑ دینی سی نفلی نماز ہی ختم کر دینی سی آنا میں سورت پاک کی تلاوت پیا کردا سا دل نہیں کیتا کہ میں سلام پھیر دیواں میں کیا سورت مکمل کر لواں اگر ساتھی دا شوق دے انہاں نوں نیک اعمال کرن دا شوق دے انہاں نوں یار کتے یاد آئی امام بخاری رحمت اللہ علیہ نماز کا پڑھتے نے انہاں دے جسم تے مودی کوئی چیز آئی ہے انہیں دسنا شروع کر دیتا ہے پر اپنی نماز نہیں توڑی سامتے نماز کی حالت اندر مچھر وٹ جاتے اسی انہوں بھی مار دیتا ہوں لینا ساڑھیاں نمازہ جو شروع نہیں دا ساڑھیاں نمازہ جو خضور ہی نہیں دا ساڑھیوں توجہ میں دینے کمال کرن اندر امام بخاری نے اپنی نماز مکمل کی تھی ساتھی کہنے لگے اندر صاحب دی نماز ختم کر دیتے آنے میں ختم کیویں کردا قرآن ایک ایسی سورت پہ پڑھتا سا میرا دل کرتا سی میں اس سورت کو مکمل کراں اے انہاں لوگاں دا ذوق اور شوق ایک امام عیال اسری رحمت اللہ علیہ
بیت اللہ دا طواف کردے نے بیت اللہ دا طواف کردے نال پڑھدے پے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک اے بیت اللہ دا طواف کردے نے اینا ویکھیا ایک ساتھی بزرگ جا بندہ ہے تیری بیت اللہ دا طواف کردا ہے اور کوئی دعا نہیں کردا صرف ایک کو دعا بار بار کیتی جاندا ہے اللہ مینوں مال نہ دیں مال دے فتنے کو محفوظ فرما لئی اور کوئی دعا کردا ہی نہیں نالے اے کوئی کو دعا پڑھی جاندا ہے امام صاحب نے جس ویلے اپنا طواف مکمل کیتا مقام ابراہیم تے آ گئے من مقام ابراہیم مصلی حضرت نے مشورہ دیتا اللہ دے پیارے پیغمبر جی جس ویلے بیت اللہ دا طواف مکمل ہو جائے ارکان حج دے مکمل ہو جان تے دو رکعتاں مقام ابراہیم تے آ کے ادا کیتیاں جان حضرت عمر مشورہ کر دیندے نے عرش والے رب نے قرآن بنا کے مصطفیٰ تے نازل کر دیتا ہے اے دو رکعتاں پڑھوا سے جس ویلے امام صاحب بیت اللہ دے کول آئے مقام ابراہیم تے آئے نا اس بے داڑھی والا بابا اے پھر تے آ گیا ہے اس بابے نے نہ گلاں کرنیاں شروع کر دتیاں نے آج اور کوئی دعا نہیں کی جے نہ اور کوئی ذکر کیتا جے نہ کوئی دعا پڑھی جے تانوں پتہ ہی نہیں دا اے بیت اللہ دا او پارے تے جیڑی بھی مراد منیے جیڑی بھی دعا کریے اللہ کو جو بھی منی اللہ پورا عطا فرما دیندے نے اللہ عطا کر دیندے نے اے بڑیا غصے دے نال امام صاحب نے گلاں کیتیاں اے بزرگ سنی جاندا ہے جدوں سن کے تے پھر سنا کے اپنی بات غصے نال تے خاموش ہو گیا ہے تے پھر بزرگ بابا بولیا آندا حضرت صاحب تہاڈی گل ختم ہو گئی ہے تے میں اپنی نہ شروع کر دیواں آندے کیوں نہیں تسی اپنی بات شروع کرو دسو تے سیدا پورا بیت اللہ دا طواف کردیاں تساں کو دعا کیوں منگدے رہے ہو دعا بھی منگدے رہے ہو اللہ مال نہ دیوی اینا کو دے دے نال میری زندگی ضروریات پوری ہو جائے حضرت صاحب بزرگ بولے نے آدھی امام صاحب دے کول جس وقت مال آ جاندا ہے مال دی وجہ کر کے بندہ گناہ کر لگ پیندا ہے جس ویلے بندے کول مال آ جائے مال دی وجہ کر کے بندہ شراب والے ٹر پیندا ہے جس ویلے بندے کول مال آ جائے بندہ فضول خرچی والے ٹر پیندا ہے کونے بزرگ بابا بیا دسدا ہے حضرت صاحب جس ویلے اگلا مال دے نا تے لوگ پھر زلفوں سے آتیاں بھی غریب بندے تے شروع کر دیندے نے حضرت صاحب جو اللہ مال نہ دے بندہ چوری کردا تے مال اکٹھا کرن واسطے حضرت صاحب مال دا لالچ تے اندر آ جائے نا کسے تے پلاٹ تے بندہ قبضہ کرے تے مال دے لالچ اندر کسے دی زمین تے قبضہ کرے بندہ تے مال دے لالچ اندر کسے دا بندہ چوری پانی لائے تے مال دے لالچ اندر میں سواس اللہ پاک رو دعا کی اللہ مال کی محبت میرے دل چوں ختم کر دے تے جڑا ایمان صاحب اللہ حضرت صاحب مصیبے پڑے لیے کوئی محدث ہی رکھ دے ہو کہ تو آئے تے اپنا نام تے دسنا ان اپنا نام دسیا عبد الرحمن بن عوف نبی پاک علیہ الصلوۃ والسلام دسیا بھی لوگوں کون عبد الرحمن بن عوف افطاری کا وقت ہویا افطاری دا سمان کے پہ آئے ساتھی نال بیٹھے نے عبد الرحمن بن عوف کو بات یاد آئی اللہ دے پیغمبر نے سارے نال وعدہ کیتا سی دنیا دا مال انہاں کو اکٹھا کریا دے جنہاں کو آسانی نال زندگی گزار سکو تو دنیا دا مال رکھیا دے پر ساڈے اگے تے قسم دے کھانے پے نے انہاں کھانیاں نوں ویکھ کے انہاں کو پریشان ہوئے انہاں کو روئے افطاری نہیں کیتی کھانا ہی کوئی نہیں کھاتا اٹھ کے چلے گئے نے آنے دے اللہ پاک نے دنیا اندر ایریاں کو نعمتاں تے نہیں عطا سانوے تے کر دتیاں کہ آخرت والے دی آخرت دی نعمتاں تو
کتے اللہ محروم نہ کر دے یار تو تے سہریاں بھی بڑیاں سونیاں کرتا رہا تو تے افطاریاں بھی بڑیاں پیاریاں کرتا رہا رمضان دے مہینے اندر دی روزگار بھی کرتا رہا تے اللہ پاک دا قرآن پھر کیوں نہ شکوا کرے اور قرآن تیرے دل تے اثر کیوں نہیں کیتا تیرے دل کسے نیکی نے اثر کیوں نہیں کیتا تو پھر انجدہ مجھے کیوں رہ گیا ہے وقت نال نمازاں با جماعت کیوں چھڑ دیتیاں ایک رمضان گزریا میں کسے کی بات نہیں کرن لگا امام و امام ہوندا ہے خطیب و خطیب ہوندا ہے جے اپنے امام جے اپنے مقتدیاں نو واضح نصیحت کرن موقع دے لحاظ نال بدھ والے دن سعید دی نماز پڑھی جمعے والے دن سب مکمل نہیں سی یار میں اپنے نمازیاں دا شکوارا پکے نہ کرا تے کی کراں آج صبح دی نماز ہوئی آج صف مسے مکمل نہیں ہوئی جدو فجر دی نماز ہوئے مسجد پری پری نظر آئے جدو مغرب دی نماز ہوئے مسجد پری پری نظر آئے یار انہیں کمال تیری انہوں دی حفاظت کر دی ہے کر لینے اینے کے کرنے دے بعد چھٹ دیتے جان اینے کے کرنے دے بعد سسری آ جائے اگر صاحب انہوں محفوظ رکھن واسطے دے کمال کرنے دے اینے بیت اللہ نرو رہنے او گیرا بیت اللہ جنہوں فکر واسطے ہر مسلمان پہ گڑ بدائے جنہوں فکر واسطے ہر مسلمان پہ دعا کردائے ادھر بابا جی سب صاحب رحمت اللہ علیہ اپنی زبانی بول بولے آنے اللہ مدت گدریا صفت آنو جو کی ساز بنانا جی کردہ اللہ مدت گدریا صفت آنو جو کی ساز بنانا جی کردہ تیرے درد دیوالے نس نس گئے تیرے درد دیوالے نس نس گئے میرا پھیریاں پان جی کردہ تیرا کر ویکھا تیرا در ویکھا تیرا کر ویکھا تیرا در ویکھا تیرے کار وچ رکھ رکھ سر ویکھا جتھے ایک نماز دی لکھ بندی جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمر لگان جی کردہ اے بابا جی سب سان دی زبانی آنے نے میرا دل گردا میرا جی گردا سوا گنبد اکھیاں دے وچ پھردا میرا جی گردا میرا دل گردا سوا گنبد اکھیاں دے وچ پھردا جن ساری دنیا ٹھار دیتی میرا بھی کھڑ پان جی کردہ اللہ سچائی کوئی فریاد میری اللہ سچائی کوئی فریاد میری کر دے پوری آس مراد میری اللہ صاحب اپنے قدر زیارت نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ